اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى. کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہوئے. او کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہوئے. جتھے لوگ منافق نہ ہون، جتھے کوئی مخلص غمخوار ہوئے. جتھے حسد تو خالی لوگ ہون، جتھے پیار دے بدلے پیار ہوئے. چھڈ ہزار بھی نہ وطنانو جتھے بندہ بندہ بیکار ہوئے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، جس طرح کہ تسی گزشتہ خطبہ جمعۃ المبارک دے عنوان تو تانوں باخوبی علم ہے. بھائی اور بہنوں کے حقوق تواڈے سامنے بیان کر رہا سا. وقت کی قلت تے پیش نظر اپنے عنوان نو اسے جگہ دے اتے اختتام کر کے تواڈے کولو اجازت چاہیے. اج اللہ دی خاص توفیق دے نال اس عنوان نو اسے جگہ تو شروع کرانگے. قرآن و حدیث تے چند دلائل تواڈے سامنے پیش کرن دا ارادہ ہے. اللہ کے دعا ہے اللہ تعالی جو کچھ میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ عمل دی توفیق عطا فرمائے. حضرات محترم آقا پاک جا رہے نے، میرے آقا مجلس سے اندر پہنچے. صحابہ دے کلو سوال کیتا اتدرون مل مفلس، میرے صحابیوں میں دسو مفلس بندہ کون ہے؟ قال المفلس
ملا درہم لہو ولا متا۔ آقا پاک نے فرمایا، صحابہ نے فرمایا سونیا اسی تے مفلس او بندے نو سمجھنے ہاں جے دے کو روپیہ پیسہ نہ ہوئے، مال و دولت نہ ہوئے، درم و دینار نہ ہوئے۔ آقا پاک نے فرمایا میری امت تا مفلس بندہ اے نہیں، میری امت تا مفلس بندہ ہوئے قیامت والے دن آئے گا، نمازاں دے نال آئے گا، روزیاں دے نال آئے گا، زکاتاں تے حج لے کے آئے گا، مال و دولت دنیا دے اتے رب نے عطا کیتا ہے، نمازاں بھی پڑھدا رہا، روزے تے زکاتاں تے حج بھی کردا گیا، اے سارے رب دے حق پورے کردا رہا، لیکن حقوق العباد دے اتے نظر نہ ماری، نماز بھی پڑھی، لوگاں دا مال بھی کھاندا رہا، حج بھی کردا رہا، غریباں دے مال دے اتے قبضہ بھی کردا رہا۔ آقا پاک نے فرمایا دنیا دے اتے زیادتیاں کردا رہا، رب دے دربار دے اندر پیش ہوئے گا، جدو مالک دے دربار دے اندر پیش ہوئے گا، آن والا آئے گا، قد شتم ھذا وَأَكَلَ مَالَ ھذا وَسَفَكَ دَمَ ھذا وَضَرَبَ ھذا، قد شتم ھذا کسی کو گالی دی ہوگی، وَأَكَلَ مَالَ ھذا کسی کا مال کھایا ہوگا، وَضَرَبَ ھذا کسی کو مارا پیٹا ہوگا۔ ایسے کرتے کرتے اللہ رب العالمین اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے زبان نبوت تو فرما دینے لوگوں اینج کر دیاں اس بندے دیاں نیکیاں ختم ہو جان گیاں، لوگ رب دے دربار دے اندر اجے پورے ہونگے، کھڑے ہونگے، رب دے ملائکہ رب دے دربار دے اندر جان گے، فرمان گے اللہ اے دیاں تے نمازاں بھی ختم نے، اے دے تے روزے بھی ختم ہو گئے، اے دے حج تے عمرے بھی ختم ہو گئے، ہونے دے نال کی کرنا ہے؟ فرمایا اس بد نصیب نو گسیٹ کے جہنم دے گڑے دے اندر سوٹ دیو۔ صرف حقوق اللہ دے ہوتے نظر رکھنی، حقوق العباد دے ہوتے نظر نہ مارنی۔ میرے محترم بھائیو، معاشرہ اس طرف چل گیا ہے، کوئی بس آندہ ہے او دا اخلاق بڑا سونا ہے، صرف او دا اخلاق ہے، او نماز بھی نہیں پڑھدا، او روزے بھی نہیں رکھدا، وہ حج تے عمرے بھی نہیں کردا صاحب حیثیت ہون دے باوجود۔ کئی لوگ صرف حقوق اللہ تے ٹور پہ، کئی لوگ صرف حقوق العباد تے ٹور پہ۔ حقوق اللہ اور حقوق العباد کو ملا کر جنت بنے گی۔ ایک گل تو اور دس دیاں، میرے پیغمبر نے فرمایا ہے، اپنی بیٹی فاطمہ نو فرمایا رضی اللہ تعالی عنہ، اپنی سجدیاں دے ہوتے مان نہ کرے آجے، اپنی قرآن پڑھن دے ہوتے مان نہ کرے آجے، جنہیں بھی جانے جنت دے اندر رب دی رحمت نالی جانا ہے۔ مت اسی آکھاں اسی جمعے دے تقریراں اوراں تے پراں بڑے بھجے پھرنے نا، جے تے رب دی رحمت ہوئے گی وہی بندہ جنت تے وچ جائے گا۔ میں قرآن و حدیث سے چاند ایک دلائل تواڈے سامنے رکھنا، اللہ کے دعا ہے اللہ تعالیٰ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین دا قرآن میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العالمین دا قرآن، اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنو، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، جی اللہ جی حکم فرمائیے، فرمایا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ سورۃ بقرہ
آیت نمبر 264 آیت نمبر 264 اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، اے ایمان والےو اپنے صدقیاں نو برباد نہ کرے آجے۔ اللہ صدقے کیڑی وجہ دینا برباد ہونے نے؟ صدقے برباد کرن دیاں کنیاں وجہ نے؟ بالمن والاذی، نیکی کیتی ہے احسان جتلان لگ گیا ہے۔ بالمن والاذی، نیکی کیتی ہے تو نیکی کر کے نیکیاں نو گننا شروع کر دیتا ہے۔ میں تینوں فلاں جگہ تے اننے پیسے دیتے نے، میں تینوں فلاں جگہ تے تیرے نال نیکی کیتی ہے۔ بالمن احسان نہیں جتلانا، والاذی اذیت بھی نہیں دینی۔ اللہ اکبر، اللہ فرمایا لوگو ایمان والیو اپنی نیکیاں نو ضائع نہ کرے آجے۔ اللہ رب العالمین جڑا بندہ ہے جدا کم کردہ ہے وہ کی کرے گا؟ فرمایا بالمن والاذی، لوگو اپنی نیکیاں نو برباد نہ کرے آجے۔ اللہ اکبر، اللہ یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی کالذی ينفق مالہ رئاء الناس، نیکی کردہ ہے تو لوگانوں بکھان واسے کردہ ہے، صدقہ کردہ ہے تو لوگانوں راضی کرن واسے کردہ ہے، راتیاں تاجتاں پڑھدہ ہے تو مسیحیتیں اندر آکے پڑھدہ ہے تو لوگانوں بکھان واسے پڑھدہ ہے۔ اللہ فرما دینے کائناتیوں لوگوں اس طرح دے بندے دی مثال ہے، مثل الذی ينفق، اس طرح دے بندے دی مثال ہے۔ ایک پتھر ہے نا، وہ دے ہوتے مٹی پہی ہے، اللہ رب العالمین دے آسمان تو بارش پہندی ہے، جدو اس پتھر تے بارش پہندی ہے، اس پتھر دے ہوتے بارش پہن دی وجہ دینا ایدہ ساری مٹی ختم ہو جاندی ہے۔ جڑا بندہ ریاکاریاں کردہ ہے تو لوگاں دے دکھلاوے واسے کردہ ہے، اللہ فرما دینے ایدیاں نیکیاں بھی سے طرح میرا بجایا کر دینا وہاں۔ اللہ اکبر، اللہ ویکھو حاج کرنا کڈا وڈا اجر ہے، وہ لوگو اللہ دے راہ دے اندر خرج کرنا کڈا وڈا عمل ہے۔ تو انہوں انہا پتا ہے جہنم دا جدو جہنم گرم ہونی ہے تو کنیاں چیزاں دی وجہ تو ہونی ہے، کنیاں بندیاں دی وجہ تو ہونی ہے، تنہ بندیاں تو جہنم دا آغاز کیتا جائے گا، تنہ بندیاں تو جہنم دا آغاز کیتا جائے گا۔ وہ کڑے کڑے بندے نے عالم دین تو جہنم دا آغاز کیتا جائے گا، وہ لوگوں سخی تو جہنم دا آغاز کیتا جائے گا، وہ لوگوں رب دے راہ دے اندر لڑن والے تو جہنم دا آغاز کیتا جائے گا۔ اللہ میں پوچھنا چاہنا عالم دین بھی جہنم دے اندر جان گے، سخاوت تے پہاڑ بھی جہنم دے اندر جان گے، اللہ تیرے راہ دے اندر لڑن والا بھی جہنم دے اندر جائے گا۔ اللہ جی اے دی وجہ کی ہے؟ اللہ فرما دینے لوگوں صرف ریاکاری ہے، وہ لوگوں صرف دکھلاوا ہے۔ جڑا بندہ رب دی رضا واسے کم نہیں کرے گا، پاویں ہووے مولوی تے ٹھکانا جہنم ہوئے گا، پاویں ہووے سخاوت بادشاہ ٹھکانا جہنم ہوئے گا۔ رات دن رب دے راہ دے اندر لڑن والا، رات دن کافران دیاں تلوجہ گردنا تن تو جدا کرن والا، ریاکاری آگئی تو پوری دن پوری زندگی دیا نیکیاں خراب ہو جان گیا۔ اللہ اکبر، اللہ فرمایا لوگوں صدقے خراب نہ کرے آجے، نیکیاں خراب نہ کرے آجے۔ اللہ اکبر، اللہ پتہ لگیا نیکی کر کے نیکی خراب کرنی نہیں خراب کرنی، کینج نیکی خراب ہوندی ہے، کسے ماڑے تے پھلا کر دیتا، کسے اپنا ماڑے تے پھلا کر دیتا، غریب بہن دے نال پھلا کر دیتا، غریب بھائی دے نال پھلا کر دیتا، تے اسی کی کرنے اسی کی کرنے جدو بہن وراثت تا سوال کر دیئے، اسی آنے تینوں پتا کوئی نہیں،
میں جڑے پیسے سن سارے تیرے جیز تے لا دیتے سن میں تینوں پیسے دے بدلے تیری وراثت دے بدلے دے اندر تے تینوں وراثت دے بدلے دے اندر جیز لے کے دے دیتا سی پیو تے دنیا تے رہ نہیں سی تے میں ساری تیری وراثت دے اندر تیرا حصہ ادا کر دیتا ہے اللہ اکبر اللہ ویر جی ہیں جدیاں گلہ نہیں کری دیاں آؤ میرے پیغمبر دی حدیث سن لو اللہ اکبر اللہ فرمایا الصدقۃ علی اللہ الصدقۃ علی المسکین صدقہ لوگوں الصدقۃ علی المسکین صدقہ سن لو ذری دھیان دینا جامعہ ترمذی دی روایت ہے آقا پاک فرماندے نے الصدقۃ علی المسکین صدقہ مسکین نو صدقہ دینا تے صرف صدقے دا اجر ملے گا کسے مسکین نو صدقہ دیتا ہے نا انہوں صرف صدقے دا اجر ملے گا تو حقوق العباد سنو حقوق العباد الصدقۃ علی المسکین صدقہ ایک مسکین تیرے کو لایا ہے انہیں مطالبہ کیتا ہے تو تو انہوں صدقہ دے دیتا ہے اللہ اکبر تینوں صرف صدقے دا اجر ملے گا اگر اپنے رشتہ داران دے اندروں کسے نو صدقہ دینا ہے اپنے رشتہ داران دے اندروں کسے تے خرج کرنا ہے آقا فرماندے نے تینوں 2 اجر ملنگے سنتانی تینوں 2 اجران دینا اللہ نوازے گا الصدقۃ والصحۃ الصدقۃ والصلۃ اللہ فرماندے نے تینوں 2 اجر مسکین نو صدقہ دیں گا ایک اجر ملے گا اپنی رشتہ دارانو دیویں گا اپنی غریب بہناں دے اتے صدقہ کر دیویں گا اپنے غریب پراوانو دے دیویں گا تے تینوں اللہ 2 اجر عطا کرے گا اللہ کیڑا کیڑا اجر دیویں گا اللہ فرماتے نے میرے بندے ایک صدقے دا اجر دے دیاں گا ایک صلہ رحمی دا دے دیاں گا مسکین کو صدقہ دیں گا صرف ایک اجر ملے گا غریب بہن نو دیویں گا غریب پرا نو دیویں گا اللہ 2 اجر دیوے گا ایک اللہ صدقے دا اجر دیوے گا دعا صلہ رحمی دا اجر دیوے گا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا حضرات دی وقار میرے پیغمبر دی بیوی ہے تیدا نا ام المؤمنین سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ انہوں نے اپنی لونڈی نو آزاد کر دیتا ہے انہوں نے اپنی غلامہ نو آزاد کر دیتا ہے اپنی لونڈی نو آزاد کر دیتا ہے تو نبی پاک نو پتہ چل گیا ہے میمونہ نے اپنی لونڈی نو آزاد کیتا ہے تو میرے پیغمبر فرما دینے میمونہ کنو دے دیتی یا اللہ دے نبی جی میں فلان جگہ تینو آزاد کر دیتا ہے آقا فرما دینے میمونہ اگر اپنے ماموں نو دے دیں دی تے تیرے واسطے 2 اجر سن اپنے ماموں نو دیں دی تے تیرے واسطے 2 اجر سن میمونہ اگر اجڑی لونڈی اپنے ماموں نو دے چھڑ دی تے تیرے واسطے 2 اجر سن ایک اللہ تینوں صدقے دا اجر دے دیندا اللہ پاک دوسرا تینوں صلہ رحمی دا اجر دے دیندا اللہ اکبر اللہ ہون چاچا پتیجا چاچیاں نو نہیں جے جان دے پتیجے چاچیاں نو بھول گئے تے چاچے پتیجیاں نو بھول گئے مامے بھانجیاں نو بھول گئے تے بھانجے مامیاں نو بھول گئے اللہ کیڑی ہوا چل گئی ہے پہلے خون دے رشتے ہوندے سن اور رشتیاں دے خون ہون لگ گئے نے اتے رشتہ داریاں ختم ہو گئیاں نے اتے رشتہ داریاں پیسے تے اتے آ گئیاں نے اللہ اکبر اللہ فرمایا میمونہ اپنے ماموں نو دے چھڑ دی اللہ پاک تینوں 2 اجر عطا کر دیندا اللہ اکبر اللہ میرے پیغمبر دی دوسری حدیث سن لو کائنات لوگو میرے پیغمبر دیکھو 2 بیویاں آ گئیاں نے 2 عورتاں میرے پیغمبر دے کول آ گئیاں نے آن کی آندیاں نے سونیا اسی جڑا زکات کینوں دینا ہے سونیا زکات کینوں دینی ہے اپنے خامن نو زکات دیتی جا سکتی ہے تو میرے پیغمبر فرماندے نے جی دیتی جا سکتی ہے
خامن نو زکات دینا جائز ہے۔ اللہ اکبر اللہ سونیا اپنے جڑے ساڈے کو کم کاج کرن والے لوگی نے انہاں نو زکات دیتی جا سکتی ہے۔ آقا فرماندے نے جی دیتی جا سکتی ہے۔ فرمایا اللہما اجرانی انہاں نو دین دا بہتا اجر ہے، انہاں نو دین دا دو اجر نہیں، اجر القرابہ، اجر القرابہ ایک تینوں قرابت دا اجر ملے گا، واجر الصدقہ دوسرا تینوں صدقے دا اجر ملے گا۔ اسی کی کرنے ہیں او لبو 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 اپنیاں پیڑاں نو نہیں دینا، نہیں دینا، پیڑاں مردیاں نے مرن، غریب جاندیاں نے تے جان، پرا غریب نے تو ہوندے رہن، سانو کوئی پتہ نہیں پرا کتھے وے، سانو کوئی پتہ نہیں پہن کتھے وے۔ حضرات ذی وقار کیا یہ دین نے تمہیں بتایا ہے؟ کیسا دین ہے تمہارا؟ الدین النصیحہ، اور دین نصیحت تنائے۔ آج تو آڈا بیٹا سمجھو تو بیٹا میں، اگر تسی پرا سمجھو تو میں تو آڈا ویر لگنا وا، اگر میرے محترم بھائیو تو آڈا عالم دین تو انوے نصیحت کر رہا ہے۔ سب تو پہلے اپنیاں پیڑاں نو ویکھو اور اس تو بعد اپنیاں پراواں نو ویکھو۔ سب تو بہترین صدقہ اگر دینا ہے انہاں نو ویکھ کے تے دے تو بعد کسے نو دیا کرو۔ سب تو بہترین صدقہ یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین۔ پہلے ماں نو دے، بعد دے اندر پیڑاں نو دے، بعد دے اندر پراواں نو دے۔ پیڑاں پراواں نو والدین تو بعد اللہ پاک نے والدین پیڑاں تو اور پراواں نو رکھے آئے۔ اللہ اکبر اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا میرے محترم بھائیو۔ اللہ رب العالمین دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں میرے پیغمبر دیاں دو روایتاں ہو گیاں۔ تیسری روایت سن لو میرے پیغمبر نے کی فرمایا ہے۔ آقا پاک فرمانے نے لوگو جڑا بندہ چاہتا ہے اللہ میری عمر لمبی کر دے وے، جڑا بندہ چاہتا ہے اللہ پاک میری زندگی دے اندر برکت کرے، اللہ پاک میرے مال دے اندر برکت کر دے۔ آقا پاک فرمانے نے جنہ بندہ صلہ رحمی کرے گا، جنہ بندہ اپنیاں پیڑاں دا دھیان رکھے گا، جنہ بندہ اپنیاں پراواں دا دھیان رکھے گا، اللہ پاک او دے مال دے اندر بھی برکت کرنگے، او دی عمر بھی لمبی کر دینگے۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر غار خرا دے اندروں آئے نے تے میرے پیغمبر نے آن کے اینج کر کے اتے کمبل لے گئے پہ گئے نے تے میرے پیغمبر فرمانے نے ختیجہ میرے دیوتی کمبل دے دے تے کابر کے میرے پیغمبر پسینہ آ گیا میرے پیغمبر نو، واہ ماں ختیجہ میں تیرے حوصلے دین تو قربان جاواں۔ آقا پاک نو ماں جی ختیجہ فرما دیا نے، اللہ اللہ ماں جی ختیجہ فرما دیا نے سونیا ہویا کی ہے؟ اللہ دے نبی جی کی ہویا ہے؟ فرمایا ختیجہ میں نو ڈر لگ گیا ہے، ختیجہ میں پریشان ہو گیا ماں۔ فرمایا سونیا میں نہیں من دی اللہ تو انو ضائع کرے، جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ او بندے نو کدی جد نہیں جے ضائع کردا۔ کون کہندی ہے؟ ماں ختیجہ محمد رسول اللہ نو پی کہندی ہے۔ ماں جی ختیجہ فرماندیاں نے سونیا تو غریباں دا پار چھکن والا، سونیا غریباں دا دھیان رکھن والے، سونیا غریباں دے سر دے ہاتھ رکھن والے، سونیا ماڑیاں دے دل دے سر دے ہاتھ رکھن والے، او میرے سونیا او میرے سونے سر دے تاج ہے، تسی ماڑیاں دا خیال کر دیو، میں ختیجہ نہیں سمجھی اللہ تو انو ضائع کر دے وے۔ اللہ اکبر اللہ حضرات ذی وقار رشتہ داراں دا خیال کرو، حضرات ذی وقار پیڑاں دا خیال کرو، حضرات محترم اپنے پراواں دا خیال کرو۔ اللہ اکبر اللہ اگر عمر لمبی چاہنا ہے تو مال دے اندر برکت چاہنا ہے، اللہ دی قسم رشتہ داراں دا خیال کرے، اللہ عمر بھی لمبی دے وے گا تے اللہ مال دے اندر برکت بھی پا دے وے گا۔ اللہ اکبر اللہ حضرات ذی وقار ہے، اللہ اکبر اللہ حضرات ذی وقار میرے پیغمبر نے کی فرمایا ہے۔ ہن نال لگ دے ہاتھ میں تو انو اے گل بھی دس دے ماں،
جڑا رشتہ داریاں نو ختم کردا ہے نکیاں نکیاں گلاں تو پچھلے جمعے میں وضاحت نہ بیان کر چکیا ہاں جڑا نکیاں نکیاں گلاں دے اوتے رشتہ داریاں نو ختم کردا ہے میں تانوں دس دتا ہے ساڈیاں ایڈیاں وڈیاں لڑائیاں تو ہوندیاں ہی کوئی نہیں اگر یوسف پیغمبر اپنے بھرا نو معاف کر سکتے ہیں اپنے ویراں نو معاف کر سکتے ہیں اسی بھی اپنے بھراواں نو معاف کر سکنے ہاں اسی بھی اپنی بہناں نو معاف کر سکنے ہاں اللہ اکبر اللہ میرے پیغمبر نے کی فرمایا ہے اس حدیث سے روی حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ نے آقا پاک فرما دینے لا يدخلون الجنہ لا يدخلون الجنة قاتیون لوگو او بندہ کدی بھی جنت کے اندر نہیں جائے گا او بندہ جنت کے اندر کدی بھی نہیں جائے گا جڑا رشتہ نو ختم کردا ہے قاتیون جو رشتوں کو ختم کرتا ہے لا يدخل الجنہ جنت کے اندر نہیں جائے گا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا تو آڈی کوشش ہونے چاہیے ساڑھی وجہ تو رشتہ ختم نہ ہوئے کہ دوسرا جڑا بندہ رشتہ ختم کر دے انہوں قریب کرن دی کوشش کرو اللہ اکبر اللہ توجہ کر دے جانا اللہ رب العالمین دی رحمت میرے رب دے عرش دے نال رب دے عرش دے نال رب دی رحمت جڑی ہے میرے رب دے عرش دے نال معلقتم بالعرش رب دے عرش دے نال نا اللہ اکبر اللہ جیڑا بندہ رحمت اپنا صلہ رحمی کردہ ہے رشتہ داران دے نا صلہ رحمی کردہ ہے زویل قربہ دے اندر رشتہ داری کردہ ہے پہنان دے نال صلہ رحمی کردہ ہے پرامان دے نا صلہ رحمی کردہ ہے واسانی اللہ فرمان دے نے رب دی رحمت بھی مطالبہ کر دیئے اللہ اے بندی تی رحمت بھی نازل کر رہے تے جڑا بندہ رشتہ نو کٹ دائے واللہ رب العالمین دی رحمت کہہ دیئے اللہ اے بندے نو بھی کٹ کے رکھ دے میرے محترم بھائیو صلہ رحمی نو اپناؤ صلہ رحمی عمر بھی بدان دیئے صلہ رحمی رزق دے اندر بھی برکت کر دی اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا میرے پیغمبر دے کھلان والا آیا ہے آن کی اندے سونیا میں نو دسو میں کڑے کڑے کم کرنے تے اللہ پاک میں نو جنت دے دے وے اسی صرف حقوق العباد نو لئی اپنا حقوق اللہ نو لئی پھرنے سنو ذری دھیان دینا میرے پیغمبر دے کھلان والا آیا ہے اللہ دے نبی جی میں نو دسو کی کرنا ہے فرمایا رب دی عبادت کرنی ہے میں تو انو عربی تو علاوہ پہ سمجھانا ماتا کو کاری صاحب سانو سمجھ ہی نہیں آئی اللہ دے نبی نے فرمایا رب دی عبادت کرنی ہے تو رب دے نا شرک نہیں ہو کرنا تو تیسرے نمبر تے نماز پڑھنی ہے چوتھے نمبر تے روزے رکھنے نہیں تے استطاعت ہوئے تے حج کرنا ہی اللہ دے نبی جی بس آقا فرما دینے نا بس نہیں آقا فرما دینے صلہ رحمی نماز پڑھنیاں تے صلہ رحمی بھی کرنیاں روزہ رکھنا ہی تے صلہ رحمی بھی کرنیاں حج کرنا ہی تے صلہ رحمی بھی کرنیاں اللہ اکبر رب فیری جنت دے آگا اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دے کول آگے نے حضرت ابو ہریرہ فرمانے نے اللہ دے نبی دے کول ایک بندہ آیا آن کیا دے سونیا میں اپنے رشتہ داران دینا بڑا سونا سلوک کرنا اور اکثر لوگوں دا اگوں سوال ہی ہے نہیں جواب ہی ہے وہ اندھنے کاری صاحب اسی تو بڑی کوشش کرنے ہیں لیکن وہ قریب ہی نہیں ہوندے اسی تو انہوں نے بڑی کوشش کر کے اپنے نال لایا وہ نیڑے ہی نہیں ہوندے حدیث سن لو حضرت ابو ہریرہ فرمان دینے میرے پیغمبر نے کی فرمایا ہے آن والا آن کی آندہ ہے سونیا میں اپنے رشتہ داران دے قریب ہونا ماں وہ میرے تو دور ہوندے نے ذری سنیا جتی آن دے نال ہے آقا پاک میں ہونا دینا سونا اخلاق دے نال پیش آنا ماں وہ میرے نا بد اخلاقی کر دینے اللہ دے نبی جی میں ہونا دینا نرم زبان اختیار کرنا ماں وہ میرے نا جہالت والی زبان اختیار کر دینے آقا پاک فرمان دینے اگر جس طرح تو بیان پیا کرنا ہے اگر اسے طرح ہے تو نہ دینا نرمی کرنا ہے اور تیرے نا سختی کر دینے
آسانی اللہ، اللہ فرماندے نے رب دی رحمت بھی مطالبہ کر دیئے، اپنی پراواں دے نال نیکی اس طرح کرنی ہے، اپنی بہناں دے نال نیکی اس طرح کرنی ہے جس طرح حضرت موسیٰ پیغمبر دی بہن نے حضرت موسیٰ پیغمبر دے نال پیار کیتا ہے، موسیٰ پیغمبر دے نال انہاں دی بہن نے پیار کیتا ہے۔ کس طرح پیار ہے؟ اللہ رب العالمین نے موسیٰ پیغمبر نو موسیٰ پیغمبر نو اعلان کیتا، جا موسیٰ پیغمبر جا کے نا فرعون نو دعوت دیو نا، اللہ اے تے ظالم بڑا ہے، اللہ اے تے بڑا ظالم ہے، اے میرے نال لڑ پوے گا، اللہ میرے جان دا خطرہ ہو جائے گا۔ اللہ رب العالمین نے حکم دے دیتا تے فرعون نے کیتا، فرعون نے بنی اسرائیل دے بچے مرانا شروع کر دیتے، فرعون نے بنی اسرائیل دے بچے مرانا شروع کر دیتے۔ حضرت موسیٰ پیغمبر حضرت موسیٰ پیغمبر دی والدہ نو پتہ لگ گیا، فرعون بچے مرائی جاندا ہے، فرعون بچے قتل کرائی جاندا ہے۔ سنیے جے ذری بہناں دا پیار کنا ہوندا ہے پراواں دے نال۔ اللہ اکبر، اللہ موسیٰ پیغمبر نو اللہ پاک نے ایک بہن بھی دے دیتی ہے۔ اللہ اکبر، اللہ جدوں موسیٰ پیغمبر دی بہن نو پتہ لگیا، اللہ پاک نے آکیا نی موسیٰ دی اماں او جدروں فوجاں آن گیا تے جڑا بندہ ہے تیرا بیٹا ہے نا بکسے دی اندر باندھ کرنا ہے، تو بکسے دی اندر باندھ کر کے دریا دے حوالے کر دینا ہے۔ پتہ لگ گیا ادھروں موسیٰ فرعون دے ساتھی آگئے، ادھروں فرعون دیا فوجاں آگیا نے موسیٰ علیہ السلام دی والدہ نے کی کیتا ہے، ایک بکسے دی اندر باندھ کیتا، ایک صندوق دی اندر باندھ کیتا، صندوق دی اندر باندھ کر کے دریا دے حوالے کر دیتا ہے۔ بہن کی کر دیئے نی اماں میرے پرانو کیوں دریا دی اندر پی سٹنی ہے؟ اللہ اکبر، اللہ تفسیران دے اندر لکھیا ہے موسیٰ علیہ السلام دی بہن دریا دے کنارے کنارے پجی جاندی ہے، اپنے پرا دے صندوق نو ویکھی جاندی ہے تے دبا اپنا پیچھے دوڑا لائی جاندی ہے۔ او ویک بہناں دا پراواں دے نا کڈا پیار ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ پجدی جاندی ہے جدوں پرا دا صندوق جا کے ٹکرایا فرعون دے محلات نال۔ اللہ اکبر، اللہ آسیہ فرعون دی اللہ پاک نے نعمت عطا کی، اللہ پاک نے جنتی بنا دیتا حضرت آسیہ نو، انج کر کے فرعون دے محلات نال جدوں جا کے صندوق ٹکرایا، فرعون نے پھڑیا صندوق پکڑیا، کھول کے ویکھیا، اللہ پاک نے ایڈا سونا چہرہ، ایڈا سونا مکڑا۔ تفسیر دے اندر لکھیا ہے حضرت موسیٰ علیہ السلام دی بہن بھی محلات وچ داخل ہوگی، فرعون دے محلات دے اندر داخل ہوگی۔ تے جدوں داخل ہوئی نا تے ماں جی آسیہ پوچھی جاندیاں نے، فرعون کہندا ہے بچے نو قتل کرنا ہے، ماں جی آسیہ نے آکھیا نہیں قتل کرنا، انہوں تمہیں اپنا پتر بنانا ہے، اٹھے سونے چہرے والے نو میں نہیں جان دینا۔ اللہ اکبر، اللہ فرعون نے کوششاں بڑیاں کیتیاں لیکن جنہوں رب بچاوے انہوں کون مارے۔ اللہ اکبر، اللہ رب نے آکیا موسیٰ دی اماں پریشان ہون دیا ضرورتہ نہیں، نبی بھی بناواں گا، جد بھی تیرا پیاواں گا تو واپسی تیرے گھر دے اندر بھی ٹوراں گا۔ وہ بہناں دا پراواں دے نال سلوک ویکھو نا، دائیاں آندیاں گیاں آن کے دائیاں آندیاں گیاں۔ قرآن دے اندر لکھیا ہے اللہ نے آکیا موسیٰ میں تیرے تے ساریاں دائیاں دا جڑا دودھ حرام کر دیتا ہے۔ موسیٰ دی بہن بولی کھلوتی سی، فرمایا میں نے ایک دائی دا نام دسا، انہیں آکیا دسو، انہیں اپنی ماں دی طرف اشارہ کر دیتا، اپنی ماں دی طرف اشارہ کر دیتا۔ اللہ پاک نے دوبارہ موسیٰ دی ماں نو ملا دیتا ہے، اور ویکو بہن دے ذریعے اللہ نے ملا دیتا ہے۔ اگر بہن پیچھا نہ کر دی تے حضرت موسیٰ علیہ السلام پتہ نہیں کتے کو اپنا ماں دے نہ مل دے۔ پھر جی اللہ رب العالمین نے بڑا پیار دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انج کر کے مسند احمد دی روایت ہے، میرے پیغمبر دے صحابی نے تو میرے پیغمبر دے صحابہ جنگ تو واپس آئے نے، کافراں دے بڑے لوگاں نے میرے پیغمبر دے صحابیاں نو پکڑ لیا، عورتاں
بھی وچ آ گیاں قافلے دے وچ عورتاں بھی آ گیاں ایک بڈڑی جی ماں ہے بار بار کہندی ہے میں محمد رسول اللہ نو ملنا ہے بار بار کہندی ہے میں محمد رسول اللہ نو ملنا ہے اللہ اکبر صحابہ فرماندے نے اماں تو کی کرنا ہے مل کے اللہ دے نبی جی آرام کر دینے فرمایا صحابہ فرمایا اماں دست صحیح گل کی ہے کرنا کی ہے فرمایا نا میں محمد رسول اللہ نو ملیں گی تے دساں گی میں کونا اللہ اکبر اللہ صحابہ اللہ دے نبی دے کول چلے گئے فرمایا اللہ دے نبی جی ایک بڈڑی جیوی ماں ہے بار بار کہندی ہے محمد رسول اللہ دے نال ملاقات کرنی ہے تے میرے پیغمبر نے فرمایا میرے صحابیوں لے آؤ سامنے لے آؤ نا ماں جی آ گیاں نے آ کے محمد رسول اللہ دے سامنے بہ گیاں نے اور سنیا جے ذری دھیان دے نال آقا پاک صلی اللہ علیہ وسلم جدو آن کے سامنے بیٹھیاں نے تو ماں جی آندھی ہے میرے ویر دی برکت ہو جائے میرے ویر دی زندگی اللہ لمبی کر دے تو میرے پیغمبر ماں دی چہرے تے ویکھی جاندے نے فرمایا اماں تو ہے کون جڑی مینوں ویر ویر بھی کہنی ہے فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں نہیں پہچانیا فرمایا نہیں میں نہیں پہچانیا فرمایا محمد رسول اللہ میں تواڈی دودھ دی بہن شیماواں میں تواڈی دودھ دی بہن شیماواں میں تانوں چھوٹیاں ہویاں کھلایا کردی ساں میں تانوں چھوٹیاں ہوندیاں لوریاں دیا کردی ساں او لوگو جڑے کی دے رہن والے ہو جدوں میرے پیغمبر نو پتہ لگیا ہے میری بہن ہے میرے پیغمبر نے یا ایھا المزمل دی کملی اتاری ہے لکھی ہے حدیث دے اندر مسند احمد دی روایت ہے میرے پیغمبر نے کملی اتار کے میں اپنی بہن دے تھلے بچھا دیتی ہے فرمایا میری یہ بہنیں محمد دی کملی دے اتے بہ جانا آقا دے پاک دے صحابہ نے فرمایا اللہ دے نبی جی غیر مسلم عورت ہے فرمایا سنو میرے صحابیوں ہے غیر مسلم ہے لیکن محمد رسول اللہ دی بہن ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے بہناں دے نال پیار کیتا ہے اور لکھن والے نے لکھیا ہے میرے پیغمبر نے اپنی بہن دی محبت دے اندر آ کے پورے قافلے نو معاف کر کے آزاد کر دیتا ہے ویر جی اس طرح دے پیار ہے ویر جی میرے پیغمبر نے اس طرح دا حقوق العباد پڑھایا ہے اج پرا روندے رہ جاندے عیداں ننگ جاندیاں جنازے ننگ جاندے جنازہ پڑھ جانے جنازہ پڑھ کے قبرستان دے اندروں باہر نکلے ایک دروازے دے ادھر ٹر جاندا ہے ایک دروازے دے ادھر ٹر جاندا ہے میاں مینوں دس صحیح تیرے دل اڈے کیوں سخت ہو گئے نے مینوں دس صحیح 5 نمازاں پڑھ کے تیرے دل نرم کیوں نہیں ہوندے تو اپنے مامیاں نو کیوں نہیں پہچاندا تو اپنے چاچیاں نو کیوں نہیں پہچاندا تو اپنی بہناں دے دروازے تے کیوں نہیں جاندا کیا میرے نبی دی شریعت نے اے دسیا ہے حقوق العباد دا خیال نہیں کرنا نا ویر جی حقوق العباد دا بڑا خیال ہے اس واسطے میرے محترم بھائیو نماز بھی ضروری ہے روزہ بھی ضروری ہے زکوٰۃ بھی ضروری ہے حج بھی ضروری ہے حقوق العباد بھی ضروری ہے جس طرح نماز دا ذکر قرآن دے وچے جس طرح روزے دا ذکر قرآن دے وچے جس طرح حج دا ذکر قرآن دے وچے اسی طرح میرے رب دا حکم اپنی بہناں دے نال محبت کرنا اپنے ویراں دے نال دل دے نال پیار کرنا اے بھی قرآن دا حصہ رب نے بنایا ہے اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین